نظم پیش ہے، جس دا سرنامہ ہے ہنج۔ پیڑ اندر دی رج لکائی، پیڑ اندر دی رج لکائی، مڑ وی آخر ترپ ترپ کر کے اکھیاں راہیں ہنجو بن کے وسن لگ پئی۔ مڑ وی آخر ترپ ترپ کر کے اکھیاں راہیں ہنجو بن کے وسن لگ پئی۔ ایہہ تے فیر وی ہو جانا سی، ایہہ تے فیر وی ہو جانا سی، کیوں جے اپنے پھٹ لکائے، کیوں جے اپنے پھٹ لکائے جا سکدے نیں، پیڑ لکائی جا سکدی اے۔ پھٹ لکائے جا سکدے نیں، پیڑ لکائی جا سکدی اے، پر ایہہ ہنج تاں لک نہیں سکدی، پر ایہہ ہنج تاں لک نہیں سکدی، ہنج تاں بے وس لڑھ پوندی اے، ہنج تاں بے وس لڑھ پوندی اے۔ ہنج تاں آخر ہنج ہوندی اے، ہنج تاں آخر ہنج ہوندی اے۔